صدیق اکبر دنیا تو جان لگے تے دو چادر فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا لینا. ام المومنین رو پئیاں انہاں کہ ابا جی اسی اتنے کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے. فرمایا بیٹی نہیں, جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا. اتنی شانہ دے مالک ہوون اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا. حضور فرماندے میں سارے دے قرضے اتارے, صدیق کا قرضہ نہیں اتاریا. اتنی شانہ دے مالک ہوون حضرت عمر کمنو دل نالی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجا تے منکرین ختم نبوت دے خلاف وہ نیکی دے دے یا غار والی نیکی دے دے. عمر دیاں ساریاں نیکیاں لے لے. اتنی شانہ دے مالک ہوون تے دنیا تو جاندے کمن نہیں نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے. قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے اسلام کی افضل الخلق بعد الرسول. حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے, پتہ ہے تانوں تنخواہ لے کے, لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ. انہاں دی گنڈا گردیاں ہی نہیں مکدیاں. باہر جا کے 1-1 لاکھ ڈالر دی رات ایک کمرے گزار دین جس قوم دے تھر دے بچے بھوکے مر رہے ہون. صدیق اکبر ایک دن اپنی بیوی نو کیا فرمایا آج میٹھے تے دل کردا. انہاں کہا میٹھا کتوں لے آوی, تنخواہ ہی نہیں اتنی لگتی, میٹھا تو میں نہیں پکا سکتی. کچھ عرصے بعد صدیق اکبر کے سامنے انہیں میٹھا رکھیا تے فرمایا آج یہ میٹھا کتوں آ گیا. انہوں نے کہا جڑی تنخواہ لگتی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی. صدیق اکبر میٹھا نہیں کھاتا, اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کو. فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو. میں اس اسلام کی توجہ جی توجہ. صحابہ دے ذائقے زبان دے نہیں سن. تواڈے میرے کو 20 قسم دے کھانے کھائیے تا ذائقے بدل لے, 20 قسم دے کپڑے پائیے تا ذائقے بدل لے. صحابہ کو کوئی یہ سمجھتے کوئی مخلوق ہی اور سی نا نا. وہی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن. ہاں جی انہاں دے بھی بچے سن, انہاں دی زباناں دے ذائقے بھی سن, وہ حکمران بھی سن, سلطنتاں بھی ہوئیاں, قیصر و کسریٰ بھی فتح ہوئے. 36 پیوند لگے ہوئے. حضرت عمر بیت المقدس چلے گئے. 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں 36 پیوند لگے ہوئے سن. تے مائی جدو حضرت بعد وچ آئے نا عبداللہ بن مسعود تے حضرت علی, انہاں کہا السلام علیکم یا امیر المومنین. تے مائی چونکی, مائی سر نو ہاتھ مارن لگ پئی. میں عمر دے سامنے اتنی ڈاڑیاں گلاں کیتیاں. اور میں مائی نہیں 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 تیرا حق بندا سی تو عمر دے خلاف گل کر دی. عمر آیا جی نہیں تیرے خیر, دھی بھی قتل ہو جائے, زیادتی تو بعد قتل ہو جائے, اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہون. اے تسی چاہندے ہو اوہو نگی چادر تان کے سو گئے. پاکستانی نگی چادر تان کے سو گئے, مالک چور پچھان کے سو گئے. لٹن والیاں رج کے لٹیا, جاگن والے جان کے سو گئے. بس اے ہویا ہے, سارے نو پتا ہے بندہ کون ہے, لیکن نگی چادر تان کے سو گئے.